موجہ والو سیدہ زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے کدی آن دا منہ چم دی ہے کدی محمد دا منہ چم دی ہے فرما دیاں میں اٹھو میں جاندی واری اماں کہہ جاؤ میں جاندی واری ماں دے سینے لگی جاؤ شہزادہ علی اکبر خیمے دی اندر آئے سیدہ زینب اٹھ کے سینے نوال لایا فرما دیاں میں اکبر کدھر آیا ہے عرض کی تھی سیدہ آپ بھی سخیاں ہیں پتری بھی سخیاں دیئے پتری بھی سخیاں دیئے بہن بھی سخیاں دیئے اے سخیاں میں تیرے بوئے سوالی بن کے آیا ہوں سیدہ زینب پڑھ کے سینے نال لایا فرما دیا وے اکبر پترا وے پپو کلو پانی ہی نہ مانگی آج تیری پپو کل پانی کوئی نہیں وے روٹی نہ مانگی کھانا کوئی نہیں وے جان مانگے گا دے دیوانگی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی پپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لین آیا سیدہ زینب چیخ مار کے بے ہوش ہویاں امام حسین خیمے دے اندر آئے فرما دینے اکبر پترا پھپھو دے قدموں دے ہوٹ رکھ دے اکبر نے قدم چم چم کے پھپھو نو جگایا اٹھ کے فرما دیا اکبر پھپھو مر جائے گی وے اکبر پترا جان دیا گلا نہ کریں اکبر ہاتھ جوڑ کے عرض کی تھی پھپھی اماں لوگاں نے آکھنا ہے حسین نے اپنی بہناں دے پتر مروا دیتے اپنے بیراں دے پتر مروا دیتے لوگاں دے پتر مروا دیتے اپنے دیواری آئی سینے نلا لے فرما دیا وے اکبر پترا یہ پھپھو تیریاں زلفاں تو باری جاوے میں تینوں کھیویں جان دیواں وے میرے نانے دی تصویر ہے تینوں ویخنیاں نانا یاد آؤندائی اکبر خیمے دی نکر جو بے کے رون لگ پہ فرما دیا بھیج کیوں رونا ہے کی تھی پھپھی اماں مدینے کندی سے پترا نالو بھی پیارا ہاں کربلا آکے مکر گئی ہیں فرما دیا بھیج دیا گلا نہ کر عرض کی تھی پھپھی اماں کہ میں پترا نالو بھی پیارا ہاں اپنے پترا نو شہید کرا لے آئی پھپھو مینو بھی جا لین دے سیدہ زینب فرما دیا جاب اکبر میں تینو نانے دے حوالے کیتا میرے امام پتر نو خیمے چ لگی آئے اپنے پتر نو کربلا دا دولا بنایا اپنے پتر دے سر تے دستار بنی اولاداں والے اور اج سویرے ماوا پتر نو تیار کر دیاں نے ماوا نو پتہ ہوندا ہے 2 بجے چھٹی ہونی ہے میرے پتر نے سکول تو آ جانا ہے پھر بھی کہندیاں وے خیری جاؤ خیری آؤ تے ماما کہندیاں یا اللہ تتی وہ نہ لگے تے ماما کہندیاں وے بڑیا وے نکے دا خیال رکھ نہیں تے نکے نو کہندیاں بڑے دے نال رہنا ماما کہندیاں وے کٹھے جایا جے کٹھے ہی آیا جے تے ماما بلا والا کے ٹور دیاں واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دے پتر نو موت لئی تیار کیتا پتہ سی ٹر گیا نے اونا کوئی نہیں میرے امام نے پھر بھی تیار کیتا فرمایا اکبر پترا جان دی واری اپنی امی نو مل گیا لیلا دے خیمے دے اندر علی اکبر آئے آگے امی دے سینے نال لگے گئے لیلا فرما دیا اکبر پترا کدھر آئے ہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی امی جی بولیا چلیا معاف کرے آجے اما جی میں کربلا چلے آواز اس ماں دا حوصلہ بیخ اور جڑیاں ماما نے زندگی دی کتاب بند کر دی تھی وہ پترہ نو زندگی دی دعا دے دیا ہی نہیں وہ میں لالا فرمان لگیا وے اکبر پترہ بیٹر چلے آئے میں یاد رکھی امی دی لاج رکھ کے آمی عرض کی تھی امی جی دسو لاجوں کی میں رکھی دیاں نے فرما دیاں وے اکبر پترہ علی عباس نے آج اپنی ماں ام البنین دی لاج رکھی آؤ وے قاسم نے اپنی ماں ام فربا دی لاج رکھی آؤ اور محمد نے اپنی ماں
زینب دی لاج رکھی آ نکے جے اصغر نے اپنی مارو باپ دی لاج رکھی آ وے پتر تو بھی علی دے او بھی علی دے نے وے اپنی ماں دی لاج رکھ گیا بھی امی لاج کی میں رکھنی ہے فرما دیا وے پترا ابا دے پادو کٹے گئے نے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی وے اصغر دے حلقے سے تیر لگیا انہیں ہائے نہیں کی تھی قاسم دا سینہ چھلنی ہو گیا انہیں جاندی واری ہائے نہیں کی تھی پہ نکے نکے انہیں محمد تڑپ گئے انہیں ہائے نہیں کی تھی پہ اکبر ماں دی لاج رکھی جدو تیر وجہ ہائے نہ کری پہ اکبر پترار جدو تیری لاش خیمے چھے آوے ایک بھی تیر کند تے نہ آوے پہ اماں دی لاج رکھی سینے تے تیر کھانے نہیں عرض کی تھی اماں میں انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماں تیرے تے ناز کرن دیاں پتر میرے تے ناز علی اکبر میرے امام اپنے خیمے چلے کے آئے کربلا دا راوی لکھدا پتر نو تیار کر کے آتولا غورا دا بنا کے نا آسمان وال ویکھ کے کہنے لگے اس بوٹے نو میں 18 سال پانی دتا ہی تے نانے دوبارہ لگا جو حسین دی قربانیاں قبول کریاں میرے مالک پتر نو گھوڑی تے بٹھایا پوچھو چٹیاں داڑیاں والے بزرگاں کو اے جڑا اگلا زمانہ سی نا ساڈے تے پتر جدو دولے بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے پھپھیاں تے خالہ تے بہناں تے بھابیاں شگنا دے گانے بن دیاں سن انہاں ماواں نے شہادت دے گانے بنے میرے امام نے 18 سال دے پتر نو گھوڑی تے بٹھا کے تھپکی دیتی تھپکی دے کے فرمان لگے علی اکبر پترا جدو میدان جہاد وچ جائیے نا تے پتر واپس نہیں آئی دا یا تے جت کے آئی دے تے یا شہید ہو کے آئی دے تے اج علی دے خون نو لیک نہ لاویں عرض کیتی ابو جی تسی فکر نہ کرو علی اکبر نو انج میرے امام نے پڑھا کے جدو ٹوریا نا تے شہزادہ جدو علی اکبر شہزادہ آیا ایڈا جنا علی دا پترا سی کہ گھوڑے تے بیٹھدا تے پیر زمین تے لگ دے ایڈا جنا تے جوان علی دا لال میرے امام علی اکبر جدو خیمے جو باہر آئے تے یزیدیاں دے سامنے کھلوئے نا ابن سعد ویکھ کے کہنے لگا تیر مارو 2000 دی فوج 82 واسطے تیر کوئی نہ اٹھاوے عمر بن سعد بول کے کہنے لگا تیر مارو کسے تیر نہ چکیا تیسری باری کہنے لگا مار دے نہیں یزیدی فوج ساری بول کے کہنے لگی او ظالمہ ذرا 2 گھڑیاں ٹھہر جا رج کے سید ویکھتے لین دے ایڈا سونا سید ویکھ لین دے یزیدی فوجی کہنے لگی او ظالمہ کنو مارن والو کیا کہنا ہے او جڑے محمد دا کلمہ پڑھیا دی صورت نظر آ رہی ہے او ویکھ شبیہ مصطفیٰ او ویکھ تصویر مصطفیٰ پیڈا لکھا بھی ہون دے شیر ایک کوئی بڑا ہوندا ہے محمد دی کچھار دا شیر گرجیا نا سیدہ دانا پانی دا پیالہ لے کے دانو لابدین دیکھنے میں چاہیاں کے زین العابدین دا سر گودی چرا کے فرما دیاں نے اٹھوے پترا تو یتیم ہو گیا ہے زین العابدین دیا بخار دی شدت نہ لکھتے نہیں کھل دیا فرما دینے پردیسیاں نل پیار کرنے والے کون ہیں فرما دیا وے اکا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں پانی دا پیالہ زین العابدین دے لبا دے نہ لگایا اس سیدہ نے پیالہ ہٹایا تے فرما دینے پھپھو جی تو سا پانی پیتا کہ نہیں فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے زین العابدین نے پیالہ ہٹاوا دیتا یہ کہنے لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے ہو تے میرے نالو بھی چھوٹی ہے سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کو لائیا لبا دے نال پیالہ لگایا سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا یہ کہنے لگیا پھپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دے او بخار دے نال دل بے ہوش ہے سیدہ زینب فرما دیا نہیں دھیے میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے سکینہ نے پانی دا پیالہ پکڑے اور لوگوں کے لے جا پھٹ جاتا ہے امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا تے میدان بر دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نی کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی تے میرے نال بھی چھوٹا ہوئے
سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی تپدی ریت ڈل گیا کربلا دی ریت پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے کہ طاقت ہدیاں انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا یتوں پیاسے ٹر گئے دین دنیا دے سائی سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھاون لگ پیا 11 محرم دی رات سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا کہ آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تھا میں خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھا سی میری سکینہ دا خیال رکھیا جی شام ہو رہی تھی سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تھی منو لٹا نہ دے وہاں آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی سکینہ کتھے وے آوازاں دے رہی سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تھی ادھر رات اندھیری تے گہر ہو گئی تھی عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاسے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ والے ہوتے دیاں والے ہو بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمہ دے بوسے لدیاں سن اسے نکی جی بچی نو کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں نو چانا خیال آیا ویکھا کربلا بچ نہ ہوے سیدہ زینب فرما دیا انہیں میں ٹوری ٹوری کربلا تے میدان آئی دیکھ کے میرا کلیجہ پھٹ چلے آؤں سکینہ نے اپنے بابا دی لاش نو قدمان جب مارے آئے یہ سکینہ اپنے بابا دے قدمان چلیٹی ہے سیدہ زینب فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے کہن لگی پھپی اممہ انہوں پتہ ماں بابا دے سینے دے سو دی رہی ہوں میں بابا دے سینے دے سو نہیں سا فرمایا نی سینے دے سونا والی ہے نی قدمہ چکی پہ کرنی ہے کہن لگی پھپی اممہ سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی آؤ سیدہ زینب سینے نہ لاغے خیمے بل ٹور پئی آؤ یہ سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے چ پھر جاواگی کہ وعدہ کرو سینے تے سلاؤن آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے والے جا رہی آؤ فرما دیا کہ میں آنا والے آؤ پیدرہ دیا آنا لے آمین اگے نبی دے شیر سکتے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں نکیاں 2 لاشاں کی دیانے فرما دیا میں پردیشاں دے پتروں دیاں لاشاں نے انہیں پوچھے 2 لاشاں کی دیانے فرما دیا میرے ویر حسین دے پتروں دیاں لاشاں نے انہیں آکھے کون نیڑا نیدے دے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیشاں دا ویر حسین نوجوان یون والا ٹردا جا رہا فرما دیا میں ساڑے حال پوچھن والے آؤ جاندی واری 10 جدو کون انہیں اپنے چہرے تو نکاح بٹایا سیدہ بے کے حیران رہ گئی فرمایا تد غریب دانا نا بچڑی تیرا پیران بیکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اشگر گیا ترہایا یہ لمبی رات چھوڑے والی گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد
محمد کہ سجنا دور گیا دی